نہ کہ قبرستان دے اندر آواز نہیں آئی. سلام دوبارہ بلایا جائے گا. سارے ساتھی دل جمی دے نال محبت پیار دے نال جواب دیا جائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مسافر دی اللہ رب العزت دعا رد نہیں فرماندے. میں دعا کراں گا, سارے ساتھی آمین کہہ دیا جائے. اللہ جتنے مسجد کے اندر اپنے کاروبار چھڈ کے بیوی بچیاں چھڈ کے تیرے گھر دے اندر آئے نے, تیرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محفل سننے واسطے آئے نے, اور اللہ رب العزت دا قرآن سننے واسطے آئے نے. اللہ انہاں سارے نو مدینے لے جاتے ایسے ہی مہینے لے جا. مدینے دے نام تے بھی اجے تھوڑی جی ٹھلی آمین دوبارہ پھر کہہ دیو آمین. شیر سماعت فرماؤ بابا جی وارث شاہ. رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگ دے کوئی بیکار راتی. رے رات دا جاگنا آواز تھوڑی جی بڑھاؤ بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی. ایک جاگدے چور روجہ سنے اتے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. ماشاءاللہ میری جماعت دے مبلغ اسلام حضرت مولانا قاری خالد مجید صاحب تشریف لے آ چکے نے. تے نہیں جاگ دے کوئی بیمار راتی. ایک جاگ دے چور روجہ سنے اتے تے دوجا جاگ دے سختوں بیمار راتی. تے وارث شامیاں جدوں سارے سو جاندے تے کو جاگ دے پرور دیغار راتی. پھر کہہ دے سبحان اللہ. مولا تیری شان مولا مولا تیری شان مولا تیری شان بالا بالا تیری شان. جس نے آگے تیرا دسیا جس نے آگے تیرا دسیا وہ نبیاں دا ایمان. مولا تیری شان بالا بالا تیری شان مولا تیری شان مولا مولا تیری شان. ہر کوئی تیرے کولو منگدے مولا تیری بادشاہی ہے مولا تیری بادشاہی ہے. ہر کوئی تیرے کولو منگدے مولا تیری بادشاہی ہے
مولا تیری بادشاہی ہے مسلم منگے یا کہ ہندو چاہے منگے کوئی عیسائی ہے ہمیں منگے کوئی عیسائی ہے ہر نور رزق پچھاؤندا جاندے ہر نور رزق پچھاؤندا جاندے پاویں ہووے نافرمان مولا تیری شان بالا بالا تیری شان مولا تیری شان مولا مولا تیری شان یوسف نو کو وچوں کڈدا حضرت یونس دیوے دہائیاں حضرت یونس دیوے دہائیاں یوسف نو کو وچوں کڈدا حضرت یونس دیوے دہائیاں حضرت یونس دیوے دہائیاں منگدائے تیرے کولوں ربا منگدائے تیرے کولوں ربا تو دیوے انہوں رہائیاں تو دیوے انہوں رہائیاں وہ بھی یہی کہندے یارو وہ بھی یہی کہندے یارو مولا تو ہی ہے سبحان ذرا پھر کہہ دے سبحان اللہ وہ بھی یہی کہندے یارو وہ بھی یہی کہندے یارو مولا تو ہی ہے سبحان مولا تیری شان بالا بالا تیری شان جس نے آگے تیرا دسیا جس نے آگے تیرا دسیا وہ نبیاں دا ایمان مولا تیری شان بالا بالا تیری شان اب نبی علیہ السلام کی شان پر پڑھیں گے سارے ساتھیوں سے پہلے نبی علیہ السلام کے اوپر درود جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تو پہلے ماشاءاللہ چند ساتھی درود پاک دی فضیلت بیان کر رہے سن ایسے اللہ رب العزت نے فرمایا لوگوں نماز پڑھو لیکن میں آپ نہیں پڑھتا میں لوگاں نو کہنا حج کرو میں آپ نہیں کردا لوگاں نو کہنا زکاة دیو میں آپ نہیں دیندہ لیکن واحد ایک عبادت درود پاک ہے کہ جدے متعلق رب کائنات نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی لوگوں میں اور میرے فرشتے یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما فرمایا میں اور میرے فرشتے آپ علیہ السلام درود پڑھنے اے ایمان والے تھوڑا بھی حق بن دے میرے پاک پیغمبر تے درود دیاں بارشاں پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار دے روزتے سرکار دے روزتے سلطان کھڑے بیکھے سرکار دے روزتے سلطان کھڑے بیکھے سردار فرشتے آمدے سردار فرشتے آمدے دربان کھڑے بیکھے دربان سردار فرشتے آمدے سدرا تو قدم جد چکیا سونے نبی جدوں جد جی سدرا تو قدم جد چکیا سونے نبی پیارے نے جبریل جائے جبریل جائے حیران کھڑے بیٹھے سرکار دے روزتے سلطان کھڑے بیٹھے سرکار دے روزتے سلطان کھڑے بیٹھے ایکو رات سونے کیتا سونے سفر
اللہ ایک رات چ سونے کیتے سونے سفر سدرا دا ابو جہل جائے ابو جہل جائے پریشان کھڑے ویکھے سرکار دے روز تے سلطان کھڑے ویکھے سبحان اللہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ میں تیارو اونو منیے میں تیارو اونو منیے جدیاں صفتاں کرے زمانہ آواز نہیں آئی ذرا دب کے کہہ دے سبحان اللہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ میں تیارو اونو منیے جدیاں صفتاں کرے زمانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ رب نے فرمایا محبوبہ میرے نام تو بعد تیرا نام آئے گا رب نے فرمایا محبوبہ میرے نام تو بعد تیرا نام آئے گا جڑا مینو مننے تینو نہ مننے سیدھا جہنم جائے گا جڑا مینو مننے تینو نہ مننے سیدھا جہنم جائے گا تد ہی تے اسی بھیج دے تد ہی تے اسی بھیج دے اس تے درود سلامہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ میں تیار اونو منیے جدیاں صفتاں کرے زمانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ مارا کھاندہ کھاندہ یارو حضرت بلال آئے ذرا سبحان اللہ مارا کھاندہ کھاندہ یارو حضرت بلال آئے سونے نبی نے آگے اسنو سینے نال لایا ہے سونے نبی نے آگے اسنو سینے نال لایا ہے تھوڑا دامن چھڑیا نہیں ہے تھوڑا دامن چھڑیا نہیں ہے حضرت بلال کہندے نے تھوڑا دامن چھڑیا نہیں ہے مقابلہ کیتا ہے طوفانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ میں تیار اونو منیے کتیاں صفتاں کرے زمانہ ذکر نبی دا چنگا چنگیاں نبی دی شانہ آخری چند اشعار سارے ساتھی اس کو پہلا کہہ دے سبحان اللہ اپنے جگندہ ثبوت ماشاءاللہ میرے تو بعد میری جماعت عظیم مرکزی رہنما حضرت مولانا قاری خالد مجہ صاحب ماشاءاللہ بڑا ہی عالمانہ فاضلانہ انہوں دا خطاب ہونے والا ہے اس تو پہلا ذرا کہہ دے سبحان اللہ قسم خدا دی میرا ایمان قسم خدا دی میرا ایمان کہ حسین جرانہ حضور دائے سونے دی محفل جد بھی سجدی فلکت نوری پکار دینے سونے دی محفل جد بھی سجدی فلکت نوری پکار دینے کی آندنے اے بخش گہنے چنہ زبانہ اے بخش گہنے چنہ زبانہ اے ترانہ حضور دائے اے
بخش گئے جنا زبانہ تے ترانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان اے حسین یارانہ حضور دائے سونے دے کولے جو بھی آئے سینے نال لا کے جنت پہنچائے سونے دے کولے جو بھی آئے سینے نال لا کے جنت پہنچائے میں جنوں بھی تکنا مینوں تے لگ دے میں جنوں بھی تکنا مینوں تے لگ دے اے ہر ایک دیوانہ حضور دائے میں جنوں بھی تکنا مینوں تے لگ دے اے ہر ایک دیوانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان اے حسین یارانہ حضور دائے بڑا پیارا جملہ آنے والا ہے امت لائی جس نے نماز نیتی امت لائی ہر ایک چیز خرچ کی تھی امت لائی جس لمحی نماز نیتی امت لائی ہر ایک چیز خرچ کی تھی سب دے نالوں اس دنیا میں سب دے نالوں اس دنیا میں سخی گھرانہ حضور دائے سب دے نہیں جنہوں نے جملہ سمجھ آیا ہے وہ اچھی سبحان اللہ کہیں گے سب دے نالوں اس دنیا میں سب دے نالوں اس دنیا میں سخی گھرانہ حضور دائے قسم خدا دی میرا ایمان اے حسین یارانہ حضور دائے